وفاقی وزیر خزانہ اسحاق ڈار نے چنگی خبر دے دتی۔ اوہناں دا کہنا اے کہ I am F mission دے نال مذاکرات آن ٹریک نیں۔ اج فائنل راؤنڈ چل رہیا اے تے I am F نال کوئی اختلاف نہیں۔ وزیر خزانہ جیہنوں چنگی خبر کہہ رہے نیں، اوہ عوام اتے بجلی سٹن توں گھٹ نہیں۔ I am F دیاں شرطاں تسلیم کرن نال ملکی معیشت اتے کی اثرات مرتب ہون گے، ایہہ بعد دی گل اے، لیکن اجے توں جیہڑے نتیجے برآمد ہو رہے نیں، اوہنے لوکاں دی زندگی اجیرن کر دتی اے۔ سبسڈی ختم ہون نال ضروری چیزاں دیاں قیمتاں آسمان نوں چھوہن لگیاں نیں۔ یوٹیلیٹی سٹورز دے باہر لمیاں لائناں نیں، لیکن گھیو، تیل، چینی، آٹا، دالاں، چاول تے دوجیاں شیواں دا سٹاک نہیں۔ پیٹرول پمپ مالکان اپنیاں منمانیاں وچ مصروف نیں۔ لوک مارے مارے پھر رہے نیں، لیکن ریلیف دا کوئی نام و نشان نہیں۔ سیاسی فرسٹریشن اپنی جگہ مایوسی تے ناامیدی پھیلا رہی اے۔ وزیر خزانہ مذاکرات دی کامیابی دے ضمن وچ جیہنوں چنگی خبر نال تعبیر کر رہے نیں، اوہدے توں بھیڑی خبر کی ہووے گی کہ حکومت I am F دے اگے گوڈے سٹ چکی اے۔ ہن I am F دیاں شرطاں اتے ہی کھیڈنا ہووے گا تے اس کھیڈ دا انجام سوائے شکست دے کجھ ہور نہیں۔